بخاری کے حدیث سے یو صحابی دے اگر پا بدل کے شہید شو شہید امداز شو چھے دا مسلمانانو طرف لغشے راگے دا مسلمان پا غشی اولا گے دا صحابی نم حال سا دے دا دا یو مور دا مور کنڈا دا اگا مدینہ مولا ورکے پا انتظار ناستا دا چھے اس پا زماز وئی دا جہاد نا واپس رازے کلچ مجاہدین واپس کے دل دا مولے دا مدینی نا باہر پنارا اترے دا چھے کم مجاہد رازی دا دے دا پوس کئی چھے مجاہدینو زماز وئی آرسا چلتا دے ار مجاہد تا پتا دا چھے دا دس وئی شہید تے لیکن خاموش پاتے کے گے خلق ورطا وئی منگلہ پتا نشتے اگر اکی یو کس راگے دیور تا وئی زماز وئی چلتا دے اگر مجاہد ورطا وئی استاز وئی کو مڑا شو امی حارسا ورطا وئی زماز وئی مڑا شو وئی آو استاز وئی مڑا شو وئی دارا تو وایا مڑا شو کا شہید شو وئی مانا پتا نشتے خو مڑ ورطا زکا وئی چنہ مسلمانانو طرف نہ غشے را کرے پا اگر غشی لگے دلے دے دا ام حارسا پا جڑاش وا دستر کو نئی اخ کے روانے شوے جاری پا دی سوچ باندے چھے زما ایک کی یو زوئے دے اکلوتا بیٹا یو زوئے امیم جہاد تو لے گا قربانی دا پارا ام دا کافر دا لاسا مر نشا دا مسلمان پا غشی لگے دلے دے دستر کو نئی اخ کے روانے وے پا دی کی حضور صلی اللہ علیہ وسلم را ارسے دا آقامتا نیچرا ارسے دا ام آرے سور تا وئی یا رسول اللہ ما تا داو آیا چھے زماز وئی مرد ایک شہید دے تو ایم را تا داو آیا جہنم کے دے کا جنت کے دے اور پیغمبر خدا ورتا وئی او ام آرے سا تالا پتشتا تا اللہ یم جنت نا اتا جنت دی پا تو جنتو کے تا تولونا احلا جنت جنت الفردوس دے ستاز وئی بچن نتل پر دوش کے دا اللہ دا عشتا لارن دے اسی کی راوی دا حدیث وئی وی یاد ام حارسا اخ کرا روانا وا او یا چی واولی دا چی زماز وئی جنت تا رسی دلے دے وی دا اخ کے پدی رخصار ادری دا اوچا شلا دیتا سبا